یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد واصحاب سيدنا ومولانا محمد وبارك وسلم وصلی علیہ۔ حضرات محترم، آپ کے سامنے آپ کا میزبان، آپ کا ہوسٹ صاحبزادہ اجاز القادری، پروگرام شمع نیوز چینل سے آپ کے ساتھ حاضر خدمت ہے۔ پروگرام محفل نعت و دعا لے کر آپ کی خدمت میں حاضر ہے۔ تو ہمارے ساتھ اسٹوڈیو میں موجود ہیں ہمارے نہایت ہی قابل احترام والاحتشام خطیب الاثر حضرت علامہ مولانا محمد شاہد چشتی صاحب، خطیب اعظم پاکستان گجرات۔ وہ سکرین کی زینت بن چکے ہیں، ہمارے ساتھ اسٹوڈیو میں موجود ہیں۔ میں ان سے قبل 2-3 آیات قرآن پاک کی تلاوت کی سعادت حاصل کروں گا اور 2-3 اشعار نعت شریف کے پیش کر کے میں قبلہ حضرت علامہ مولانا شاہد چشتی صاحب کا نورانی، روحانی، قرآنی، وجدانی بیان سے آپ لوگوں کو وہ مستفیض فرمائیں گے انشاءاللہ تعالی۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، اقم الصلاة لدلوک الشمس إلى غسق الليل وقرآن الفجر سبحان اللہ إن قرآن الفجر كان مشهودا سبحان اللہ ومن الليل فتهجد به نافلة لك عسى أن يبعثك ربك مقاما محمودا۔ آمنت بالله صدق الله العظيم صلی اللہ علیک یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ صلی اللہ علیک یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ۔ میرے سر تے کرم دی چاں میرے لجپال رکھ دے نے، میرے سر تے کرم دی چاں میرے لجپال رکھ دے نے، مینو کلیاں چڑھ دے نہیں، مینو
मैनू कलियां छड़ दे नहीं हमेशा नाल रख देने मेरा दिल चीर के देखो मेरा दिल चीर के देखो है ओ ते प्यार नल बनिया मेरा दिल चीर के देखो है ओ ते प्यार नल बनिया मैनू कलियां छड़ दे नहीं हमेशा नाल रख देने मेरे सिर ते करम दी छां मेरे लजपाल रख देने जदू भी वास्ता पाया जनाबे सैयदा दा मैं जदू भी वास्ता पाया जनाबे सैयदा दा मैं कसम रब दी बरम मेरा नबी हर हाल रख देने मेरे सिर ते करम दी छां मेरे लजपाल रख देने मैं पंज तन पाक दा नौकर हां ऐसे लई मेरे आका मैं पंज तन पाक दा नौकर हां ऐसे लई मेरे आका मेरे सिर तू हर एक मुश्किल हमेशा टाल रख देने मैनू हसनैन दा सदका मैनू हसनैन दा सदका हमेशा माला माल रख देने मैनू हसनैन दा सदका ओ माला माल रख देने अलहम्दुलिल्लाह के वन्नास ताईं अलहम्दुलिल्लाह के वन्नास ताईं तेरे इल्म नू रब्बे करीम चुमा तेरे इल्म नू रब्बे करीम चुमा चुम्मा संगे असवद ते गुलाफे काबा होवे पहुंचते अरशे अजीम चुम्मा चुम्मा नक्श तेरे जिधर नजर आवन चुम्मा नक्श तेरे जिधर नजर आवन या फिर रोजाए दुर्रे यतीम चुम्मा चल पुछिए चल के आलमा नू पहला अलफ चुम्मा के मीम चुम्मा पहला अलफ चुम्मा के मीम चुम्मा कुर्सी अर्श उत्ते बोरियां फर्श उत्ते छड़ बोरिया क्यों अलीगिल अजीम चुम्मा जिन्हें आन के खल्क दा दरस दिता जिन्हें आन के खल्क दा दरस दिता क्यों ना उस दी तबाए अजीम चुम्मा
جس میم نے الف دے بھید کھولے، جس میم نے الف دے بھید کھولے، میرا دل کہندا پہلا میم چما، میرا دل کہندا پہلا میم چما، میرا دل کہندا پہلا میم چما۔ حضرات محترم، جس طرح کے آپ کو پوسٹ کے ذریعے، فیس بک، واٹس ایپ کے ذریعے آپ کو اطلاع کی گئی ہے کہ ہمارے اس پروگرام میں آج کے خصوصی مہمان ہیں حضرت علامہ پیر محمد شاہد چشتی صاحب، خطیب اعظم پاکستان گجرات۔ تو ہمارے اسٹوڈیو میں موجود ہیں، وہ اپنی محققانہ، ادیبانہ گفتگو سے ہمارے سامعین ناظرین کو مستفید فرمائیں گے۔ جناب حضرت علامہ مولانا شاہد چشتی صاحب، جی قبلہ۔ الحمد للہ رب العالمین والصلاة والسلام على سید الانبیاء والمرسلین وعلى آلہ وأصحابه وأهل بيته وذرياته وأولياء ملته وعلماء أمته وأهل سنته وأحبابه أجمعين، أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم۔ يا نساء النبي لستن كأحد من النساء۔ سبحان اللہ، سبحان آمنت بالله، صدق الله العظيم، وصدق رسوله النبي الكريم الأمين، ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين۔ إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما۔ حاضرین و سامعین و ناظرین، عاشقان مصطفیٰ، غلامان مصطفیٰ، محبان آل بیت مصطفیٰ، گدایان اصحاب رسول و فدایان ازواج رسول، سبحان اللہ، سبحان اللہ۔ تمام حضرات بڑی عقیدت و بڑی محبت نال تشریف فرماؤ۔ ماشاءاللہ ماشاءاللہ، الحمدللہ، اللہم زد فزد۔ اللہ کریم اس شمع نیوز چینل دی پوری ٹیم نو اللہ تعالیٰ برکتاں عطا فرمائے، آمین غلام آمین اسلام ٹی وی نو بھی اللہ تعالیٰ برکتاں عطا فرمائے، آمین آمین۔ اور سارے صاحبزادہ اعجاز القادری صاحب، مقبول برطانیہ، محب العلماء، مقبول زمانہ اور کردار مجاہدانہ، جاندہ زمانہ، اول و آخر، اللہ کریم جناب نو سلامت رکھے۔ بڑا کردار ہے جناب دا، ضروری نہیں کہ بڑی جناب ترنم والی بڑی سوز و گداز والی آواز ہوئے تے بندہ آنکھے جی پھر ہی جناب نعت پڑھی جاندی ہے۔ اندر حب رسول ہوئے تے سینے دے وچ غیرت رسول ہوئے، بے شک بے شک، پھر الحمدللہ رب العالمین،
پھر وہ انداز اللہ دی بارگاہ بھی مقبول ہوندے اور وہ دے رسول دی بارگاہ بھی مقبول ہوندے بے شک بے شک اور جڑے قبول نہیں ہوندے مقبول ہوندے بے شک اس لئی اللہ تعالی حافظ صاحبزادہ اعجاز القادری صاحب نو اللہ تعالی دین و دنیا دی برکات عطا فرمائے آمین آمین سامعین تسی جتھے جتھے ماشاءاللہ سماعت فرما رہے ہو یقیناً میرے کرم فرما بہت زیادہ شامل ہونے والے نے یا ہو گئے نے او جناب بڑی عقیدت و محبت نال درود و سلام الصلاۃ والسلام علیکہ یا رسول اللہ وعلی آلک واصحابک یا سیدی یا حبیب اللہ. حضرات گرامی قدر ہمیشہ دی طرح ایک خوبصورت جے عنوان دے نال تہاڈا ایک خادم حاضر ہے. میری دعا ہے اللہ کریم شمع نیوز چینل نو دن دوگنی رات چگنی ترقی عطا فرمائے اور جڑے علماء ادھر نال منسلک نے اور انجمن غلامان نے مصطفیٰ انٹرنیشنل او دے سرپرست بھی او دے صدر بھی او دے ناظم بھی او دی پوری ٹیم نو اللہ تعالیٰ برکت عطا فرمائے. اللہ ربنا آمین سننا. اور اگر سمجھا جائے تے اے پیغام اسلام ٹی وی چینل تے بھی تے شمع نیوز چینل تے بھی اے فیض سارا ہی گجرات دا ہے. بے شک بے شک الحمدللہ رب العالمین. اے سلطان الفقراء سلطان الاولیاء حضور کبیر الدین سید کبیر الدین شہد اللہ دریئی رحمت اللہ تعالی علیہ اور سائیں کرم الہی قادری رحمت اللہ تعالی علیہ اور خواجہ خواجگاں حضور قبلہ عالم خواجہ نیک عالم صاحب رحمت اللہ تعالی علیہ اور فخر المشائخ ولی کامل پیر خواجہ محمد اسلم قادری صاحب رحمت اللہ تعالی علیہ. آمین الحمدللہ یہ آبدہ فیضان ہے. بے شک اللہ بے شک کریم انہاں مزارات دیاں سانو برکات نصیب فرمائے. آمین آمین. حضرات گرامی قدر شان امہات المومنین توجہ فرماؤ گے. نبی کریم علیہ الصلوۃ والسلام دی ازواج مطہرات آپ دے متعلق فقیر آج کو سرچ کرے گا. سبحان اللہ. دعا ہے کہ اللہ کریم حق بیانی دی توفیق عطا فرمائے. آمین. تو اللہ کریم نے فرمایا یا نساء النبی اے میرے پیارے نبی غیب دیاں خبراں دینے والے پیارے رسول سبحان اللہ سبحان لستن کا احد من النساء اے میرے پیارے محبوب دیو عورتوں تواڈے جئی عورت زمانہ مثال نہیں پیش کر سکتا. سبحان اللہ. بے شک بے شک. لفظی معنی فرمایا عورتوں یعنی مراد تھو بیویاں نے جی جی لیکن نساء عام لفظ ہے تے فرمایا یہ تو مراد ماں بھی ہو سکتی یہ تو مراد بیوی بھی ہو سکتی یہ تو مراد بیٹی بھی ہو سکتی یہ تو مراد بہن بھی ہو سکتی. مطلب اے میرے آقا مولا دیاں بیویوں اور مومنہ دی ماؤں تہاڈا زمانہ مثال نہیں پیش کر سکتا. تہاڈی جس بھی رشتے وچ عورت میرے نبی نہ نسبت رکھ دی ہے میرے نبی دی اگر ماں ہے تے ماں دی مثال کوئی نہیں. اگر میرے رسول کریم دی بیوی ہے تے بیوی دی مثال کوئی نہیں. اگر میرے رسول کریم دی بیٹی ہے تے بیٹی دی مثال کوئی نہیں. جس انداز نال بھی رسول کریم نال عورتاں دی نسبت ہے اللہ کریم نے فرمایا یا نساء نبی اے میرے محبوب نال نسبت رکھن والی عورتوں
لستن کاحد من النساء، کائنات دیاں ساریاں عورتاں فرمایا تہاڈی مثال نہیں پیش کر سکدی، کوئی عورت تہاڈی مثال نہیں پیش کر سکتی۔ تو جس رسول کریم نال عورتاں دی نسبت ہو جائے تے اس رسول کریم دی نسبت والی عورتاں دی کوئی عورت مثال پیش نہیں کر سکتی، تو پھر کیڑا جمیا ہے کہ اس آمنہ دے لال دی کوئی مثال پیش کر سکے، رسول کریم دی کوئی مثال پیش کر سکے۔ اللہ کریم نے فرمایا یا نساء النبی لستن کاحد من النساء، فرمایا اے میرے نبی دی بیویو، تہاڈا زمانہ مثال، تہاڈی مثال کوئی عورتاں زمانے جو کوئی عورت بھی تہاڈی مثال نہیں پیش کر سکتی۔ جس عورت دے نال میرے محبوب کریم نے نکاح فرما لیا ہے، فرمایا انہوں شرف زوجیت مل گیا ہے، او دی زمانہ مثال نہیں پیش کر سکتا۔ سبحان اللہ، اللہ کریم نے کنیا عظمت عطا فرمائیاں نے، غور فرمایا جائے میرے آقا کریم نے کلوں کلوں شرف زوجیت عطا فرمایا ہے۔ سبحان اللہ، پھر اللہ اکبر، اللہ کریم نے پیارے محبوب نے جنوں جنوں شرف زوجیت عطا فرمایا ہے، جس عورت نو اپنے حرم بنن دا شرف عطا فرمایا ہے، جس خاتون کائنات دی خاتون اول دا شرف حاصل ہے، فرمایا امہات المومنین نے، ازواج مطہرات نے، کائنات دے اندر اگر کوئی خاتون اول دا شان ہے دے صرف میرے رسول کریم دی بیوی دا شان ہے، جڑی خاتون اول دا لقب پا سکتی ہے اور خاتون اول ہو سکتی ہے، باقی ساریاں انہاں دیاں غلام نے۔ اللہ کریم نے شان بخشیا ہے، قربان جاواں۔ روایات دے اندر مختلف روایات نے کہ 13 نال بھی میرے آقا کریم نے نکاح فرمایا، لیکن غیر معتبر روایت ہے۔ دوسری روایت ہے کہ جناب 11 عورتاں نال میرے آقا کریم نے نکاح فرمایا۔ سبحان اللہ، او کنیاں شان والیاں عورتاں نے جنہاں نوں میرے آقا کریم نے زوجیت نصیب ہو گئی ہے۔ سبحان اللہ، نکاح مبارک وچ رہنا نصیب ہو گیا۔ میں اکثر کہنا ہونا اللہ اکبر، محمد ہمارے بڑی شان والے، میرے آقا مولا دی شان تو سب نو شاناں ملیاں نے۔ اللہ اکبر، اس معاملے نو بیان، اس مسئلے نو بیان، اس عزت نسبت نو بیان کرنے واسطے حضور تاجدار گولڑا دا کلام بھی ایتھے کم آئے گا۔ اس صورت نو میں جانا کھاں کہ جان جانا کھاں، تے سچ آکھاں تے رب دی میں شان آکھاں۔ اے مشرا، سچ آکھاں تے رب دی میں شان آکھاں، جس شان تو شان سب بنیاں۔ اگر ازواج مطہرات نو عزت ملی، شان ملی تے میرے نبی دی شان دا صدقہ، اگر بیٹیاں نو شان ملی
تو شان مصطفیٰ دا صدقہ اگر اولاد نو شان ملی بیٹیاں نو شان ملی تے میرے آقا دی شان دا صدقہ قربان جاواں اگر ننیال تے ددیال نانکے تے داد کے خاندان رسول نو اگر شان ملی ہے تے شان رسول دا صدقہ اصحاب رسول نو شان ملی ہے تے شان مصطفیٰ دا صدقہ اگر آل رسول نو شان ملی ہے تے شان مصطفیٰ دا صدقہ کیونکہ اللہ اکبر ذات نبی بلند ہے ذات خدا کے بعد دنیا میں جتنے لوگ ہیں قابل احترام میں سب کو مانتا ہوں مگر مصطفیٰ کے بعد اللہ کریم نے جڑیاں شانہ بخشیاں ازواج مطہرات نو اور اللہ کریم نے نانو شرف بخشیا فرمایا جڑی میرے نبی دی بیوی بن گئی او دا شان اے کہ او کلمہ پڑھن والے امتی مومن دی ماں بن گئی اللہ اکبر قربان جاواں پہلے جناب میں گزارش کراں کہ میرے آقا مولا صلی اللہ علیہ وسلم نے اس زیادہ شادیاں کیوں فرمائیاں کچھ کوئی کہندا کوئی کچھ کہندا بعض بدبخت معترضوی نے لو جی نبیوں کیڑی لوڑ سی انیاں شادیاں کرن دی میں کہا آؤ جے نبی نال تانوں عقیدت ہوے محبت ہوے نبی نال پیار ہوے تے انہاں دا نوکر وجہ بیان کر کے آپ دی عزت دا پہرا دین واسطے کھڑا توجہ فرماؤ میرے آقا کریم دے اعتراض کرن والے آؤ ذرا شادیاں زیادہ اللہ اکبر پہلی وجہ اللہ کریم دے پیارے محبوب نے حضور نبی کریم علیہ السلام نے جڑیاں زیادہ شادیاں فرمائیاں نے وہ دی پہلی وجہ آپ نے اس وجہ تو بھی شادیاں فرمائیاں نے کہ کئیاں دکھیاں دے دکھ ونڈن واسطے میرے آقا کریم نے انہاں دے دلاں تے مرم رکھن واسطے اور جنہاں عورتاں دا سنبھالن والا کوئی نہیں سی جنہاں دے دکھ ونڈن والا کوئی نہیں سی جنہاں دے خامد فوت ہو چکے سن یا جنہاں طلاقاں دے دتیاں سن کملی والے آقا کریم نے انہاں دے دکھ ونڈن واسطے فرمایا جے تواڈی خوشی ہوے تے اللہ دا نبی تانوں نکاح دی اجازت دیندا فرمائش کردا تسی جے قبول کرو تواڈی طبیعت منے تے اللہ اکبر میرے آقا کریم دا کہنا تے پھر انہاں عورتاں دا قربان ہو جانا کہ ساڈے ورگا بھی کوئی کائنات دے اندر خوش نصیب ہو سکدا ہے جنوں کملی والے دا حرم بننا نصیب ہو جائے فرمایا دکھ دور ہو جان گے پریشانیاں دور ہو جان گیاں ایتھے کیا بات کہن والے خوبصورت فرمائی وہ دیکھو نور برساتا عرب کا تاجدار آیا وہ دیکھو نور برساتا عرب کا تاجدار آیا اور ملی راحت یتیموں کو غلاموں کو قرار آیا نبی کریم علیہ السلام نے جڑیاں زیادہ شادیاں فرمایا وہ دوسری وجہ بھی بڑی کمال ہے فرمایا بعض قبیلے جڑے سن انہاں دا اعزاز بڑا سی انہاں دی شان بڑی سی انہاں دا ترا امتیاز بڑا سی تے فرمایا او عورتاں اعلی قبیلے وچوں نکل کے کسے ادنا آدمی نال شادی نہیں سن کر سکدیاں کملی والے فرمایا
میرے نال نکاح کرنا چاہو تے اجازت ہے۔ انہاں کہا سونے اگر تسی قبول فرماؤ گے تے سانو ساڈے قبیلے نالوں بھی زیادہ شاناں مل جان گیاں جڑیاں اس تو پہلے نصیب نہیں ہوئیاں۔ اللہ اکبر۔ سرکار دی بیوی جیڑی مرضی ہوئے انہاں واسطے ایک کلمہ پڑھیا جا سکتا ہے، یہ جملہ کیا جا سکتا ہے، امی ختیجہ کو رتبہ جودا مل گیا، امی سودا کو رتبہ جودا مل گیا، اور امی زینب کو رتبہ جودا مل گیا، اور امی سلمہ کو رتبہ جودا مل گیا، امی زکریا کو رتبہ جودا مل گیا، امی حفصہ کو رتبہ جودا مل گیا، اور امی عائشہ کو رتبہ جودا مل گیا، امی میمونہ کو رتبہ جودا مل گیا، اور امی حبیبہ کو رتبہ جودا مل گیا، اور جن کو شوہر حبیب خدا مل گیا، اللہ اللہ واہ سبحان اللہ شوہر حبیب خدا مل گیا۔ سبحان اللہ کیا کہنا۔ حضرت گرامی قدر اعزاز و اکرام قبیلیاں دا بحال رکھن لئی میرے آقا کریم نے شادیاں فرمائیاں، اور بعد انو جناب میرے آقا کریم نے کرم فرمایا، مہربانی فرمائی۔ بعض لوگ ظالم سن تے عورتاں تے ظلم کر دے سن، میرے آقا کریم نے رحم کرن واسطے انہاں مظلوم عورتاں نال شادیاں فرمائیاں نے۔ خبردار کوئی کمینہ نہ سوچے میرے نبی دے بارے، اگر تو دوجی شادی کرے تے تیرے دل چ کوئی نفسانی خواہش آ سکتی ہے، اگر میں خواہش کراں تے کوئی نفسانی خواہش آ سکتی ہے، پر میرے اللہ میرے کملی والے آقا، میرے اللہ دے پیارے محبوب کملی والے آقا سید المرسلین رحمت للعالمین، رب دے پیارے آخری رسول تاجدار ختم نبوت صلی اللہ تعالی علیہ وسلم دے بارے سوچنا بھی کفر ہے، کیونکہ میرے آقا کریم دے مبارک قلب اطہر دے اندر اللہ کریم نے دال دنیا دی محبت رکھی کوئی نہیں، تے پھر زیادہ شادیاں دا مطلب ہے کسے دا سرباں کو کرنے والے آقا نے عزت قائم رکھن واسطے، کسے دو ظلم تو نجات دین واسطے، کئیاں دے دلاں دے اتے رحم مرم رکھن واسطے، اور کئیاں نو شانہ بخشیاں نے۔ پر علامہ سید محمود علوسی بغدادی جنہاں دے مزار مبارک تے میں جناب کئی مرتبہ بغداد شریف دے اندر جا کے حاضری دے چکے ہاں، میں دعا دا طالبہ میں پھر جانا چاہنا، دعا کرو اللہ کریم نو پھر جناب بغداد شریف دی حاضری عطا کرے۔ سبحان اللہ۔ سید محمود علوسی بغدادی صاحب تفسیر روح المعانی آپ فرماندے نے آؤ چلیا میں تینوں دساں میرے آقا کریم نے شادیاں زیادہ کیوں فرمائیاں نے،
اور کمال وجہ بھی صاحبزادہ جاد القادری صاحب ہی ہے اور حقیقت بھی یہی ہے، دوسری یہ رائے کو نہیں ہو سکتی۔ میں سامعین جناب گزارش کراں گا میری بات نو توجہ نہ سماعت کر کے میرے واسطے دعا ضرور کرے آجے۔ اے فقیر نوکر اہل سنت مسلک دا چھوٹا جا خادم، میرے آقا کریم دے زیادہ شادیاں دا جناب سبحان اللہ وجہ بیان کی تھی۔ علامہ محمود علوسی بغدادی فرماندے نے فرمایا بھی تقصر بھی النساء، جڑیاں کثرت نال میرے نبی نے شادیاں فرمائیاں نکاح فرمایا، او دی وجہ ہے دلیلۃ جمیلۃ۔ سبحان اللہ سبحان اللہ۔ حضرات محترم، کوئی سگنل پرابلم کی وجہ سے قبلہ حضرت علامہ مولانا شاہد چشتی صاحب کی آواز ہم سماعت نہیں کر رہے، تو انشاءاللہ تعالی وہ بہت جلد پھر ٹی وی کی اسکرین پر جلوہ افروز ہوں گے۔ تو اس درمیان اگر ہمیں سن رہے تو میں حضرت علامہ مولانا پیر ذوالفقار علی شاکر صاحب جو ہمارے انجمن غلامان مصطفیٰ انٹرنیشنل UK کے سرپرست اعلیٰ ہیں، اگر وہ مجھے سن رہے ہیں تو میں ان سے ملتمس ہوں کہ وہ اس پروگرام کو جوائن کریں، ہمارا ساتھ دیں۔ اور اگر بھائی چودھری رستم اجنالہ صاحب سماعت فرما رہے ہیں تو ان سے بھی میں ملتمس ہوں کہ وہ اس پروگرام کی زینت بنے۔ جتنی دیر حضرت علامہ مولانا شاہد چشتی صاحب دوبارہ آن لائن نہیں ہوتے تو آپ پلیز اس پروگرام کو جوائن کریں۔ تو میں آپ کی سماعتوں کی نظر چند اشعار نعت شریف کے پیش کرتا ہوں، اور ہم انتظار کر رہے ہیں کہ انشاءاللہ حضرت علامہ مولانا شاہد چشتی صاحب پھر پروگرام کو رونق بخشیں گے۔ صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیہ یا حبیب اللہ، صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیہ یا حبیب اللہ۔ بچھوڑے دے مقصد میں روز چلنا یا رسول اللہ، بچھوڑے دے مقصد میں روز چلنا یا رسول اللہ، کراں میں تیریاں دن رات گلاں یا رسول اللہ، کراں میں تیریاں دن رات گلاں یا رسول اللہ، جدوں ویکھاں کوئی جاندا مسافر شہر تیرے نو،
جدوں ویکھاں کوئی جاندا مسافر شہر تیرے نوں کیویں وگدے ہوئے ہنجواں نوں ٹھلاں یا رسول اللہ کیویں وگدے ہوئے ہنجواں نوں ٹھلاں یا رسول اللہ ہوائے وگدیے لے جا مدینے اتھرو میرے ہوائے وگدیے لے جا مدینے اتھرو میرے تے آکھیں ہور کی میں نظر کلاں یا رسول اللہ تے آکھیں ہور کی میں نظر کلاں یا رسول اللہ وچھوڑے دے میں صدمے روز چلاں یا رسول اللہ کراں میں تیریاں دن رات گلاں یا رسول اللہ یہیں آرزو ہے کہ تعلیم قرآن عام ہو جائے تو ہمیں دوبارہ جوائن کر چکے ہیں حضرت علامہ مولانا شاہد چشتی صاحب تو میں ان سے ملتمس ہوں کہ وہ اپنے نورانی روحانی قرآنی وجدانی بیان سے ہمیں مستفید فرمائیں ہمارے سامعین اور ناظرین کی سماعتوں کی نظر کریں جناب حضرت علامہ مولانا شاہد چشتی صاحب جی قبلہ حضور ماشاءاللہ جی ماشاءاللہ با جناب یہیں آرزو ہے کہ تعلیم قرآن عام ہو جائے ہر پرچم سے اونچا پرچم اسلام ہو جائے جناب جی ماشاءاللہ سبحان اللہ جی صاحبزادہ جہاد القادری صاحب بس نیٹ دی پرابلم دی وجہ تو جناب کوئی رابطہ منقطع ہویا ہے جی جی انشاءاللہ فوری انتظام بھی ہو گیا سیاں دا صدقہ امہات المومنین دی عظمت و شان دا صدقہ بے شک اللہ کریم نے جنہ عورتاں نوں نبی پاک علیہ الصلوۃ والسلام دا حرم بنن دا شرف عطا کیتا ہے انہاں نوں اللہ کریم نے بڑیاں شاناں عطا فرمائیاں نے اس آیت دا کوئی مائی دا لال جوڑ پیش نہیں کر سکتا یا نساء النبی لستم کأحد من النساء او بڑا بدبخت بے وقوف جاہل پرلے درجے دا اور منافق بھی آکھاں تے جناب بالکل شک نہیں ہو سکدا اور دے اندر بالکل جناب بالکل کوئی مبالغہ بھی نہیں ہو سکدا کہ جڑا نبی پاک دیاں مثلاں بیان کرے آپ دیاں جناب مثلاں بیان کرے مثالاں بیان کرے نا او جے تو بندہ ہے تے
پھر نبی دا غلام بن کے سن او جڑیاں عورتاں نبی دے نال نسبت رکھن انہاں عورتاں دی زمانے دی کوئی عورت مثال پیش کر نہیں سکدی اللہ اللہ پھر واہ دس دے سبحان اللہ صحیح سبحان میرے نبی دی مثال کون پیش کر سکدا ہے اللہ اکبر کیا کہنے والے خوبصورت انداز نال کیا محمد سر وحدت ہے کرمزن کی کیا جانے محمد سر وحدت ہے کرمزن کی کیا جانے اور شریعت میں وہ بندہ ہے حقیقت میں خدا جانے سبحان اللہ سبحان اللہ اگر کوئی کثرت نال شادیاں مسئلے تے اعتراض کرے تو اپنی ذات نو اگے رکھے رسول کریم دے اوتے اعتراض کرے تو بڑا بڑا او بے ایمان ہے اس لئی کہ اللہ کریم نے فرمایا ما کان علی النبی من حرج فرمایا میرے نبی تے کوئی حرج نہیں آخو سبحان اللہ ایک گل دا جواب اللہ کریم نے اپنے محبوب دی شان دا دیتا سبحان اللہ اعتراض کرے کوئی زیادہ شادیاں دا اعتراض کرے اللہ پھر بھی جواب دیندا فرمایا ما کان علی النبی من حرج فرمایا میرے نبی دے اتے کوئی حرج نہیں اے میرے نبی تے او کرنا ہے فیما فرض اللہ اللہ فرمایا جیڑا اللہ نے نبی واسطے طریقہ مقرر کیتا ہے یا سرکار دے واسطے خاص فرمایا ہے میرے نبی تے او کرنا ہے فرمایا سنت اللہ فی الذین خلو من قبل فرمایا تو رسول کریم تے تراج کرنا بدبختاں قرآن پڑھ کے ویخ حضرت داؤد علیہ السلام دیاں 100 بیویاں سن تے جناب سلیمان علیہ السلام دیاں 300 بیویاں سن سبحان اللہ اے کثرت ازواج نبیاں دا خاصہ ہے اے تو نہیں کر سکدا نہ تیرے چنی پاور تے جڑا بڑیاں ڈنگیاں مارے میں انہوں سمجھانا چاہواں گا پترا تیرے واسطے دی گل نہیں تو تے ایک بھی سنبھال لے تے بڑی بات ہے اللہ اکبر میرے آقا کریم نو اللہ نے ایوی مردانی طاقت جڑی ہے فرمایا حدیث پاک وچ موجود ہے میرے آقا کریم نے فرمایا جنت دا 100 آدمی ہوئے دنیا دا ایس دنیا دا 100 آدمی ہوئے تے فرمایا او دے برابر طاقت اللہ کریم نے ایک جنتی نو عطا فرمائی ہے تے فرمایا منو اللہ کریم نے 400 جنتیاں جنی منو کلے نو طاقت عطا فرمائی ہے اللہ اکبر واہ سبحان اللہ کیا کہنے چیز اللہ اکبر ادھر بھی آؤ انشاءاللہ خالی نہ جاؤ گے ادھر بھی آؤ خالی نہ جاؤ گے انشاءاللہ دامن بھر کے جاؤ گے میرے آقا مولا صلی اللہ علیہ وسلم دی میں شادیاں دی وجہ بیان کر رہا سا علامہ سید محمود علوسی بغدادی رحمت اللہ علیہ حضرت صاحبزادہ جاز القادری صاحب آپ خوش ہو جاؤ گے الحمدللہ ساڈا رابطہ منقطع کیتا تے جناب نے میڈیا نے نیٹ نے کر دیتا اللہ اکبر قربان جاواں کیا شان فرمایا زیادہ شادیاں دی کثرت اے دنیاوی محبت نہیں نہ کسے نال دولت دا لالچ نہ کسے نال مال و متاع دا نہ کوئی ہور مسئلہ پہلے بھی میں 3 وجہ بیان کر چکے ہاں پر چوتھی وجہ تے کمال حقیقت بھی ہے فرمایا
تکسرتو بہن نساء، فرمایا نبی کریم علیہ الصلوۃ والسلام دا ایک کثرت نال شادیاں کرنا اے دی وجہ حقیقی ایک کوئی ہے، فرمایا ہا جمی جلنا جلی دلیلتن جمیلتن، اے دلیل بھی بڑی خوبصورت ہے، پر کیسی دلیل ہی یا نشر الاحکام شریعہ، جیڑا کام پیغام سلام ٹی وی چینل کرنا چاہندا، جیڑا کام جناب چھما نیوز چینل کرنا چاہندا، حضرت علامہ علوسی بغدادی رحمت اللہ علیہ فرماندے نے میرے آقا کریم نے جڑیاں زیادہ شادیاں فرمائیاں نے او دا بھی مطلب کوئی ہے کہ جنیاں میریاں زیادہ بیویاں ہون گیاں انہاں زیادہ میرے کولوں دین پڑھن گیاں، انہاں زیادہ شریعت پڑھن گیاں، انہیں مسائل زیادہ سکھن گیاں، زیادہ میریاں حدیثاں روایت کرن گیاں، تے پھر زیادہ بیویاں جنیاں ہون گیاں، انہاں عورتاں نو کثرت نال گھر گھر جا کے میرا دین اللہ دا دین تے میری شریعت دا سبق پڑھان گیاں، تے میری امت وچوں جہالت ختم ہو جائے گی۔ واہ سبحان اللہ، بے شک بہت خوب بہت خوب بہت خوب۔ اور پھر اللہ حضرت فاضل بریلوی رحمت اللہ علیہ انہاں دے کمال ہی پھر جناب نظرانہ پیش کیتا ہے۔ اللہ اکبر و سلام دے تے جڑی تضمین ہے حضور تاج و شریعہ مولانا اختر رضا خان صاحب بریلوی رحمت اللہ تعالی علیہ آپ فرماندے نے سبحان اللہ سب نے سائے نبی طیبہ تو خلیق، سب نے سائے نبی طیبہ تو خلیق، فرمایا سارے اچھے ہیں پاکیزہ تر طور و طریق، بہرحال نور خدا کی ہیں رفیع، اہل اسلام کی مادران شفیع۔ سازدارہ صاحب میرا اج جھومن تے دل پیا کردا، میں کل لاہور بھی بیان کیتا بیگم کوٹ دے اندر یہی بیان تے میں اوتھے بھی جھومیا، اوتھے دے ہزاراں دا مجمع جھومیا سی، اج میں بھی جھومنا پیا تے اج میرے سنن والے ویکھن والے بھی جھوم، اہل اسلام کی مادران شفیق، اہل اسلام کی مادران شفیق، اور بانوان طہارت پہ لاکھوں سلام۔ اللہ کریم نے فرمایا کوئی عرض نہیں میرے محبوب کریم تے اے شادی والی گل نہ کرو، فرمایا نور حضرت سلیمان علیہ السلام نو ویکھو کنیاں بیویاں، حضرت داؤد علیہ السلام نو ویکھو کنیاں بیویاں، سنت اللہ اے اللہ دی پہلے بھی سنت یہ اللہ دے نبی ایک کثرت نال شادیاں فرماندے آئے نے، پر سبحان اللہ اونا بیویاں تے اینا بیویاں جو شانے وے، فرمایا سونیا تیری جڑی بیوی بن گئی، تیرا جڑا حرم بن گیا، او دا شان پھرے ہو گیا ہے، او قبیلہ جڑا مرضی ہوئے، علاقہ جڑا مرضی ہوئے، اونا دی برادری جڑی مرضی ہوئے، او غریب ہون یا امیر ہون، سونیا اے دے نال غرض کوئی نہیں، اونا دا قبیلہ اونچا ہوئے یا اونا دا قبیلہ ادنا ہوئے، اے دے نال بھی غرض کوئی نہیں، بس سونیا
اللہ اکبر بس گل نہیں ہے امی عائشہ کو رتبہ جدا مل گیا سبحان اللہ سبحان اللہ بہت امی زینب کو رتبہ جدا مل گیا جن کو شوہر حبیب خدا مل گیا اللہ کریم نے کیا شان بیان فرمائی ہے فرمایا جیڑی میرے نبی دی بیوی بن جائے اور سونے آئے دا شان وے النبیوں لا بالمؤمنین من انفسہم سونے ہر گل نال تیریاں شاناں نے ہر ادا ہر آیت دی ابتدا تے رکوع دی ابتدا تے سپاریاں دی ابتدا تے سونیا تیریاں عظمتاں پہلے بیان فرمائیاں نے سونیا تیرا شان ہے تے سونیا تسی مومناں دیاں جاناں تو بھی زیادہ قریب ہو اولا بمانا اقرب زیادہ قریب ہو میرا نبی مومناں دیاں جاناں تو بھی زیادہ قریب ہے اگر یہ دیتے تشریح کرام بات طویل ہو جائے گی پر اولا بمانا اللہ بھی ہے فرمایا میرے کملی والا مومنہ دیاں جانا نالوں بھی اللہ ہے تیسرا مانا اولا بمانا مالک ہے کملی والے مومن تیرا کلمہ پڑھنے والے اپنے وجود دے اینے مالک نہیں جنہ سونیا تانوں اختیار دے چھڑیا ہے سبحان اللہ ایدہ پنجابی دا ترجمہ صاحبزادہ صاحب انج کرانگے یا ہوئے گا اللہ اکبر سونیا سونیا دتیاں رضاواں تینو ساریاں سونیا دتیاں رضاواں تینو ساریاں اللہ اللہ واہ سبحان اللہ سبحان اللہ اکبر نبی کریم علیہ الصلوۃ والسلام دے غلام سبحان اللہ کدے کا کوئی انداز نہیں بھی ہو سکتا سونیا سونیا اینے جیڑے عاشق تیرے ہونے سارے بندے میرے سونیا تیتیاں رضاواں تینو ساریاں مرضی ہووی سورج موڑی مرضی ہووی چن پہ اتوڑی اللہ اللہ واہ سبحان اللہ سبحان اللہ کیا کہنے اللہ کریم اللہ کریم نے شانہ بخشیاں نے فرمایا سونیا تانوں اے عظمتاں عطا کیتیاں مومن تہاڈی جان مومن دی جان تے تہاڈی شان فرمایا تہاڈی شان مومن تہاڈے نالوں اعلیٰ نہیں او دی جان بھی اعلیٰ نہیں تے تسی او دی جان دے مالک کو سرور کہوں کہ مالک کو مولا باغ خلیل کا گلے زیبا تجھے اللہ اللہ واہ سبحان اللہ کیا کہنے حضرت اللہ کریم نے فرمایا سونیا النبی اولا بالمؤمنین النبی اولا بالمؤمنین من انفسہم او ازواجہ امہاتہم فرمایا سونیا جڑیاں عورتاں
औरतां नाल तुसां निकाह फरमा लिया सोनिया ओ ना दा शान ओ तुहाडे कलमा पढ़न वालियां दियां सारियां ही मावां ने भावें आप तलाक दे दियो फिर भी ओ किसे दी बीवी नहीं बन सकदी भावें आप दा वसाल हो जाए फिर भी ओ किसे दी बीवी नहीं बन सकदी कयामत तक उस औरत नाल कोई निकाह नहीं कर सकदा सोने जिन्नू एक बारी आपने कबूल फरमा लिया है सुबह कयामत होने वाले मोमन दी ओ मां बन के रवेगी भावें ओ अम्मी खदीजा तुल कुबरा होन भावें ओ जनाबे सौदा जनाब बिनते ज़मा होन भावें जनाबे हफ्सा बिनते उमर खत्ताब होन फरमाया भावें आयशा सिद्दीक़ बिनते सिद्दीक़ अकबर होन अल्लाह फरमाया भावें उम्मे हबीबा बिनते सुफियान होन रज़ी अल्लाह तआला अन्हा भावें जनाबे हजरत मैमूना रज़ी अल्लाह तआला अन्हा होन भावें सैयदा ज़ैनब बिनते जहश होन भावें सैयदा ज़ैनब बिनते खुज़ामा होन कुर्बान जावा भावें सैयदा उम्मे सलमा होन भावें सैयदा जनाबे उम्मुल मोमिनीन हजरत जुवैरिया होन भावें हजरत मारिया किबतिया होन ते भावें जनाबे सैयदा उम्मुल मोमिनीन सफिया होन सुभान अल्लाह जिदे जिदे नाल मेरे नबी ने निकाह फरमाया है ओदे नाल कोई दूसरा बंदा निकाह नहीं कर सकदा इसलिए सोनिया सबसे औला ऐस मौके ते आला हजरत ने लिखा शायद दुनिया नू समझ नहीं आई ऐ ओ मौका बोल सबसे औला आला नबी और अपने मौला का साहबजादा जाजुल कादरी साहब और मेरे सामने नाज़रीन अज मैं एक मिसरा पढ़ लगा सुन दे तुसी भी हो पढ़ दे तुसी भी हो पर काज के चिश्ती दी तरह ज़ौक़ लवो ओए मिसरा बड़ा कमाल जे फरमाया दोनों आलम का दूल्हा फरमाया किसे दी बरात 50 बंदे किसे दी बरात 100 बंदा किसे दी बरात जनाब 1000 बंदा बड़ी कोई छाल मारेगा मंडी बावर दीन दे इलाके च मैं सुनिया 5000 बंदा बरात लेके गया और मैं ख्या लखा बरात भी बना के ले जाओ ते मेरे आका मौला जैसा दूल्हा को नहीं बन सकता फरमाया एक जात ते बरात सारी कायनात अल्लाह हजरत फाज़िल बरेलवी कमाल बोले फरमाया दोनों आलम का दूल्हा जनाब जनाब साहबजादा जाजुल कादरी साहब मेरे सामने और नाजरीन और मेरे किबला अली जनाब और मोहतरमुल मकाम उलमाए कराम और मेरे प्यारे मुहिब्बीन उशाक आशिकान मुस्तफा सुनो दा इत्थे जनाब निस्बत ना सारियां गल्लां ने कहंदा जनाब फलाने दी बेटी बड़ी शान वाली मैं आख्या किवें कहंदा जनाब औरत दे मुकद्दर मैं आख्या की होया कहंदा उत्थे ताजदारे गोलड़ा उन्हां दा जनाब तो जनाब शहजादा उत्थे जनाब दूल्हा बन के गया मैं आख्या जिथे गोलड़े दा साहबजादा जाए उस औरत दे बड़े मुकद्दर ने और जिथे जनाब
सियाल शरीफ दा लाड़ा जाए उत्थे बड़े मुकद्दर ने और जिथे दाता अली हजवेरी दा सादुल्ला जाए उस औरत दे बड़े मुकद्दर ने ते जिथे अब्दुल कादर जिलानी दूल्हा बन के जाए उस औरत दे बड़े मुकद्दर ने ते जिथे खुद हसन इमाम हसन दूल्हा बन जान उस औरत दे बड़े मुकद्दर ने जिथे मौला हुसैन दूल्हा बन जान उस औरत दे बड़े मुकद्दर ने ते जिथे आइमा अहले बैत 12 इमाम ज़ैनुल आबिदीन अल्लाह इमाम बाकर इमाम जाफर सादिक इमाम मूसा काज़म इमाम तकी इमाम नकी और इमाम जनाब महदी सरकार सारे निशाना वाले जिथे दूल्हा बन के चले जाने इमाम हसन अस्करी ते फरमाया ओ औरत दे बड़े मुकद्दर ने बड़ी शान है ते जिस औरत दा दूल्हा अली होवे ओ ज़हरा दी बड़ी शान है ते जे वाकई नबी दा गुलाम है ता सजदे नाल निकाह नबी दा हो जाए। अल्लाह अल्लाह, वाह, सुभान अल्लाह, क्या कहने, अल्लाह ओ अकबर। थोड़ा बहुत दा फिर की बहुत शान है ज्यादा पीड़ा बंदियां नु अम्मी आयशा सदीका दी वजह तो ने ते मैं इन्हां दा ज्यादा ना लवांगा। अम्मी आयशा को रुतबा जुदा मिल गया अम्मी आयशा को रुतबा जुदा मिल गया जिनको शौहर हबीबे खुदा मिल गया। अल्लाह करीम ने फरमाया ना ना मेरे बिन बीजी बीवी सारे मोमना दी मां है। पहला नुकता जेड़ा आंदा मैं मोमना मैं क्या जे तू मोमन बनना है ते पहली शर्त वे नबी दी हर बीवी नु अपनी मां मनना पएगा ता तेनु रब मोमन मनेगा फिर कोई होर तेनु मोमन मनेगा ते जे तू नबी दी एक बीवी दा भी इनकार करे कि मैं ओनु मां नहीं मनदा मैं क्या कुरान तेनु मोमन नहीं मनदा महल्ले वाले पया खनसी नहीं मनदे गली वाले पया खनसी नहीं मनदे और चूड़े मसली ते मरासी पया खन मोमन असी नहीं मनदे और जिन्हों कुरान मोमन ना मन्ने ओनु मुसलमान मोमन किवें मन सकदा है। बेशक, वाह, सुभान अल्लाह, बहुत खूब हजरत, बहुत किवें सारे वास्ते सारियां बीवियां किवें मावां ने। मैं क्या जनाब कुरान नु गौर नाल पढ़ो बाद बंदे मुनकर होंदे नाल नाल जाहिल भी बेशक। अनफुस मिन अनफुसिहिम ते नफ्सुन दी जमा अनफुस जाना ते फरमाया अज़वाज ए भी जमा ते उम्माहात ए भी जमा ते मोमिनीन भी जमा अज़वाज भी जमा ते उम्माहात भी जमा ते मोमिनीन भी जमा। फरमाया मेरे प्यारे नबी दियां सारियां बीवियां सारे मोमना दियां मावां ने। ऐ शान अल्लाह। बेशक बेशक। आज साहबजादा साहब पैगाम दे लगा जनाब जे मेरा मैं फौत हो जा ते मेरी बीवी जनाब इद्दत गुजार के अगे निकाह कर सकती है शरीयत की इजाजत है। और कोई बंदा मुसलमान दुनिया तो चला जाए फौत हो जाए ओदी बीवी बेवा हो जाए इद्दत गुजार के निकाह कर सकती है या उन्होंने खामन तलाक दे दवे ओ जनाब इद्दत गुजार के निकाह कर सकती है। पर कुर्बान जावा जिन्हों मेरे नबी तलाक दे देन ओदे नाल भी निकाह को नहीं कर सकदा ते जिन्हों जदों मेरे नबी दा वसाल हो जाए ते फिर औरतां भी किसे दियां दोबारा बीवियां नहीं बन सकदियां। अल्लाहु अकबर। मेरे आका मौला ने जदों वसाल फरमाया ते 11 बीवियां उस वेले जनाब 11 चो 9 जलवा फरमा सन जिन्हां चो जनाब
11 ਚੋਂ 2 ਵਸਾਲ ਫਰਮਾ ਗਈਆਂ ਤੇ 9 ਵਸਾਲ ਦੇ ਮੌਕੇ ਤੇ ਤਸ਼ਰੀਫ ਫਰਮਾ ਸਨ ਤੇ ਬਾਅਦ ਵਿੱਚ ਕਈ ਸਾਲ ਕਿੰਨੇ ਸਾਲ ਤੱਕ ਉम्महातुल मोमिनीन मेरे आका करीम तो बाद जिंदा रहियां ने वसाल तो बाद ते किसे दी जुरत नहीं हुई और कोई सोचे भी पर जिन्ने आख्या है उन्हें मां ही आख्या है वाह बल्कि मैं हाँ जी बड़ी बात कीमती करना चाहना जनाब साहबजादा जाजुल कादरी साहब ताडे शमा न्यूज़ चैनल दे जनाब तवस्सुल नाल हाँ जदों मौला कायनात अली शेर खुदा दे मुकाबले दे उत्ते जनाब उम्मुल मोमिनीन हजरत सईदा अम्मी आयशा सिद्दीका रज़ी अल्लाह तआला अन्हा उन्होंने जनाब खड़ा कर दिता गया मुनाफिकीन ने ये चाल चली मौला कायनात दे सामने खड़ा कर दिता गया हकीकत की है जेड़े सब तो पहले उम्मुल मोमिनीन अम्मी आयशा दा दिफा करने वाले सन तलवार दे नाल ओदा नाम मौला अली अल्लाह अल्लाह हाँ जी वाह। और इस तो पहले जो मुनाफिका ने हजरत उम्मुल मोमिनीन सईदा आयशा सिद्दीका रज़ी अल्लाह तआला अन्हा ते तोहमत लाई मेरे आका करीम ने देखे हालात बड़े आज अजीबो गरीब हो गए ने कि जनाब सरकार खुद भी कलाम नहीं फरमांदे सिद्दीक अकबर भी नहीं बोल दे इधर उम्मुल मोमिनीन अम्मी आयशा सिद्दीका भी ना जनाब गमगीन ने परेशान ने बन की गया है अल्लाह अकबर कोई नहीं बोलता मेरे आका करीम अल्लाह दी जनाब हुक्म दा इंतजार पे कर रहे मेरा अल्लाह दा हुक्म किधर है मेरे अल्लाह दी गवाही केड़े पासे वे एक दिन नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम ने सहाबा करम नु इकट्ठियां करके फरमाया मेरे आशिको मुनाफिकां नु छड्डो जो करदे ने करन दिओ जेड़े मेरे आशिक हो ना तुसी दसो तुहानू अपनी मां दे बारे तुहाडा की ख्याल है जेड़ी मेरी बीवी है ते तुहाडी मां है कुरान दे हुक्म दे मुताबिक ते तुहाडा ओदे बारे की ख्याल है साहबजादा जाजुल कादरी साहब मैं शमा न्यूज़ चैनल दे वसीले नाल पूरी कायनात नूं दस देना चाहना ते मसला याद कर लो हकीकत भी यही है ते सच भी यही है नबी करीम अलैहिस्सलातु वस्सलाम दी मौजूदगी दे अंदर जिन्ने सब तो पहले उम्मुल मोमिनीन सैयदा आयशा सिद्दीका रज़ियल्लाहु तआला अन्हा दी पाकीज़गी दी गवाही दिती है ओ भी मौला अली है वाह सुभान अल्लाह ओ भी मौला अली शेर खुदा ने इसे लईते मैं कहना मैं मुरीद हां अली दा ओ मेरा पेशवा अली मैं मुरीद हां अली दा मेरा पेशवा अली तहारत दे मकाम दे उत्ते तहारत दे मकाम दे उत्ते भी जनाब मौला अली बोल देने पे आखिरी बात करिए बयान मुकम्मल करिए सुभान अल्लाह जदों जनाब ओ जंग दा मामला मौला कायनात दे सामने उम्मुल मोमिनीन जनाब पेश हो गईयां ते मामला पिछे मुनाफिकां दी चाल बड़ी वड्डी सी जदों आप दे उत्ते हमला होया उम्मुल मोमिनीन दा तलवार नाल दिफा करने वाले भी मौला अली ने जे छुटनी उटनी राब सवार सन ओदे उत्ते जनाब का बेईमाना ने एक निशाना बनया सी उम्मुल मोमिनीन नु अज मार दईए जदों तीर कमान चलान वालियां कमाना विच तीर पा के मोमना दी मां दा निशाना बना दिता ते उन्हां दी इज्जत बचान लई जान बचान लई तलवार लहरा के जड़े मैदान चुतरे ने ओदा नाम ही मौला अली है और फिर जदों जनाब और हमले तो बच गए
اپنے خلیفے خاص نو اتھے کوئی آپ دا بڑا خاص بندہ سی انہوں فرماندے نے اوے میرے نعرے مارن والے غور کر ذرا میں علی ہاں میری گل غور نال سن مومنا دی مانو حفاظت نال مدینے پہنچا کے آؤ او کو بول کے آندا انتا تقولو یا علی تسی بھی انہاں نوں ماں آندے ہو او فرمایا کمینیا تو نہیں جاندا جنہ قرآن دا علی نو پتا ہے اینا کسے نو بھی پتا نہیں لہذا میں قرآن دی ایک ایک آیت نو جاننا ایک ایک سورت نو جاننا آیات ناسخ نو جاننا آیات منسوخ نو جاننا ناسخ الحکم نو جاننا اور ناسخ التلاوت نو منسوخ التلاوت نو جاننا منسوخ الحکم نو جاننا آیات محکمات نو جاننا آیات متشابہات نو جاننا آیات مکیات مدنیاں جاننا سورہ ہے مکیات مدنیاں جاننا جڑیاں میدان وچ نازل ہوئیاں نے وہ بھی جاننا جڑیاں جنگ وچ ہوئیاں نے وہ بھی جاننا جڑیاں امن چ ہوئیاں نے وہ بھی جاننا جڑیاں راتی نازل ہوئیاں نے میں وہ بھی جاننا جڑیاں دنے نازل ہوئیاں نے میں وہ بھی جاننا جڑیاں یہود و نصارا دے حق وچ جڑیاں کفار و مشرکین دے حق وچ نازل ہوئیاں میں وہ بھی جاننا اور سن لے جے تیرا یہ عقیدہ ہے کہ میں قرآن جاننا تے گل غور نال سن لے اوے میں علی جاننا قرآن دیاں دو آیتاں دی وجہ تو عائشہ بھی علی دی ماں سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ تو آپ نے دو جگہ تو قرآن پڑھیا اس وقت جڑی جنگ دا بڑا رولا پیندا او جنگ دا جناب رولا پا کے جب میاں عائشہ دے بارے بعد بندے بےدبیاں کر دین میں نہ بچ جاؤ کیڑیاں کھا جانا جو عزت کر لو اللہ اللہ سبحان اللہ سبحان اللہ نات پڑھ دے ہو تے کوئی بندہ کہ جی ماں دی شان دے دو شعر سناؤ جی جی میں سن نہ پڑھدا ہواں کوئی بیان کردا ہواں تے بندہ جی ماں دی شان بھی بیان کریا جی جی تے میں جناب انہاں سامعین نوں دسنا چاہنا تسی بڑے ذوق والے ہو ماں دی شان سن دے ہو تے جڑے میرے جناب آجن شمانیو چینل لائیو دیکھ رہے نے سن رہے نے ویکھ رہے نے انہاں واسطے گزارش ہے کہ میں ایک تیری ماں ایک میری ماں میری ماں دے پیراں تھلے میری جنت تے تیری ماں دے پیراں تھلے تیری جنت تے میں اس ماں دا ذکر پیا کرنا وا جدے پیراں تھلے پوری امت دی جنت سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ نبی کریم علیہ السلام دے غلاموں جو آخری بات پیا کرنا ایتھے میرے آقا مولا صلی اللہ علیہ وسلم دی شان آہا ایتھے حضرت مولا کائنات سے علی شیر خدا جتھے قرآن پڑھیا پہلا ہوں سن لو آپ نے فرمایا پہل چوتھا پارا ہے پہلی دلیل حرمت علیکم امہاتکم و بناتکم و خالاتکم و عماتکم جویں اللہ نے تواڈے تے ماواں نال نکاح کرنے حرام کر چھڑے نے ایویں نبی دیاں بیویاں نال وی نکاح حرام نے کوئی مومن انہاں نال نکاح نہیں کر سکدا تے پھر دوسری آیت آپ نے پڑھی النبی اولا بالمؤمنین من انفسہم وازواجہ امہاتہم فرمایا اے بے ادبا خبیثہ اے دو آیتاں دی وجہ تو عائشہ صدیقہ علی دی بھی ماں قربان جاواں پھر جدوں میرے آقا مولا دی بارگاہ چ مولا علی اس مقام تے کھڑے ہوئے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم قبلہ حضور میں معذرت کے ساتھ پروگرام کا ٹائم ختم ہو گیا ہے جی جی تو بابا بات ختم کرنے لگا ہوں سرکار یا رسول اللہ آپ دعا فرما دیں ابھی میرے آقا کریم نے فرمایا کہ پیارے علی میں بیوی دی گل کرنا اتنے ختم کرنا میں بیوی دی گل کرنا تے تو مکھی دی گل کرنا
عرض کی تھی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، حدیث لمبی ہے نا، جملے تے ختم کرنے ہیں. میرے آقا کریم دی بارگاہ جو مولا کائنات علی شیر خدا نے فرمایا سونیا میں امت نو چج دسیا ہے جدو نبی دی عزت دا پیرا دینا ہوئے تے پھر مولا علی دی طرح دلیلاں قائم کری دیاں نے، استدلال کری دائے. علی کہنا کی چاہندے ہو یا رسول اللہ مکھی جڑی ہے کدی نہ پاک جگہ تے بہندی ہے کدی پاک جگہ تے بہندی ہے، تے جیڑا اللہ تواڈے جسم تے ناپاک مکھی برداشت نہیں کر سکدا او اللہ تواڈے نکاح چ ناپاک بیوی کیویں برداشت کر سکدا ہے؟ بے شک. حضور دعا فرما دے سب دوستوں دعا کے لیے، کرنے ہیں سامعین ناظرین کے ان لیے. اشعار نال دعا کرنے حال حاضر دینا اشعار نال جڑے آمین میں پہلے ابتدا چ پڑھے اودے نال دعا آمین. کر دینے انشاءاللہ. سب نے اللہم ربنا سائے نبی طیبہ تو خلی سبحان آمین. اللہ ماہل اسلام کی مادران شفیق بانوان طہارت پہلا آمین آمین آمین. اللہم ربنا آمین. کریم اپنا کرم فرما مہربانی فرما. آمین. حاضرین و ناظرین و سامعین، آج صرف نیٹ دی وجہ تو تھوڑی جی پرابلم دی وجہ تو تھوڑا جا پروگرام اپنے ٹائم تو اتے ہو گیا ہے، او دا معذرت کھاواں تے اپنی گل پوری کرن دا شوق رکھدا ساں لیکن کافی ساری بہتر ہو گئی ہے الحمدللہ. جی جی شمع نیوز چینل انشاءاللہ. میرا اللہ کریم دن دوگنی رات چوگنی ترقی عطا فرمائے. آمین ماشاءاللہ آمین. رستم جنالہ صاحب دی بھی خیر فرمائے، علامہ آمین. جناب ذوالفقار صاحب دی بھی خیر فرمائے، صاحبزادہ جاز آمین قادری صاحب دی آمین بھی خیر فرمائے. پیغام آمین اسلام ٹی وی چینل میں اللہ دن دنیا رات چوگنی ترقی عطا کرے. آمین شمع آمین نیوز میں شمع بزم ہدایت پہ لاکھوں سلام دا صدقہ دن آمین. دگنی رات چوگنی ترقی عطا فرمائے. اللہم ربنا آمین. آمین. وآخر دعوا یا الحمدللہ رب العالمین وصلی اللہ علی حبیبہ محمد وعلی آلہ وصحبہ اجمعین. صلی اللہ تعالی علی حبیبہ محمد وعلی آلہ واصحابہ اجمعین. بہت مہربانی جناب، بہت شکریہ، نوازش. قبلہ بڑی معذرت کے ساتھ میرا دل تو نہیں کر رہا تھا، دل تو کر رہا تھا آپ جتنے محبت سے جتنے شوق سے آپ بیان فرما رہے تھے، دل تو کرتا تھا کہ آپ بیان کرتے جائیں اور ہمارے سامعین ناظرین سنتے جائیں، لیکن وقت جو ہے وہ بڑا قلیل ہے. تو جو ہمارے اللہ کریم. حضرات ہیں ٹیم کے، ظاہر ہے ادھر جابز کا مسئلہ ہوتا ہے تو کہیں جانا ہے انہوں نے، تو اس لیے میں نے آپ کو معذرت کے ساتھ انٹرپٹ کیا، اس کے لیے میں معذرت خواہ ہوں. میں نے بھی آپ کی خاطر یہ ٹائم نکالا ہے، ورنہ آپ کو پتہ ہے یہ انشاءاللہ مصروفیت. پھر کسی پروگرام میں آپ کو انشاءاللہ تکلیف دیں گے، میں یہ انشاءاللہ ضرور سنیں گے. بہت شکریہ السلام بہت علیکم. شکریہ. میں اپنی طرف سے چودھری رستم اجنالہ صاحب کی طرف سے، انجمن غلامان مصطفیٰ انٹرنیشنل کی طرف سے اور شمع نیوز کی پوری ٹیم کی طرف سے میں آپ کا تہہ دل سے مشکور بھی ہوں، مقروض بھی ہوں، ممنون بھی ہوں کہ آپ ہمارے اس پروگرام میں تشریف لائے، ہمارے پروگرام کو رونق بخشی. آپ کا بہت شکریہ. یار زندہ صحبت باقی. چودھری رستم اجنالہ صاحب بہت شکریہ آپ کا کہ آپ نے ہمیں وقت دیا، ہمیں اس پروگرام میں، اس نورانی محفل میں ہمیں مدعو کر کے ہم سب پہ یہ اپنی محبت کا اظہار کیا. آپ کا بھی بہت شکریہ. السلام علیکم.